بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسهم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات،
اللہ رب رحمان دے کلام پاک جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ رب العزت فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا کہ جو میری پاک پیغمبر علیہ السلام دی ذات ہے، محبوب کائنات دی ہستی مومنہ نو اپنی جان نالوں بھی ود کے پیاری اور عزیز ہونی چاہیے، اور جڑیاں اس نبی دیاں بیویاں نے یہ تہاڈیاں ماواں لگ دیاں نے۔ اللہ خالق کائنات نے پاک پیغمبر علیہ السلام دیاں بیویاں نو مومنہ دیاں ماواں کیا ہے۔ میں احباب دے سامنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں دے متعلق انشاءاللہ اللہ دی رحمت توفیق دے نال دوست احباب دیاں دعاواں دے نال سیر حاصل تے گفتگو کرم دی کوشش کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ شرح صدر فرمائے، اللہ پاک میرے سمیت سانو سارے انو سنا کے اس کو سبق حاصل کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔ حضرات، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر لڑکپن دیکھئے تاں سب تو آلہ ہے، پاک پیغمبر علیہ السلام دی جوانی دیکھئے تے وہ بھی سب تو آلہ نظر آندی۔ کیوں؟ اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، سونے یا محبوبہ اساں تہانوں ایک کامل انسان بنائے، اسوہ حسنہ بنائے، بہترین نمونہ بنائے۔ پاک پیغمبر علیہ السلام والویہ کے لوگاں نے زندگی گزارنی، تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو زندگی دے جس شعبے اندر دیکھئے پاک پیغمبر علیہ السلام دا کردار روز روشن دی طرح واضح نظر آندا ہے۔ غور کرنا، ذرا توجہ کرنا، پاک پیغمبر علیہ السلام لڑکپن دی عمر اندر آئے، سردار ابی طالب میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک یا دو مرتبہ جناب ملک شام دی طرف سامان سفر لے کر کے سامان تجارت لے کے گئے نے۔ پاک پیغمبر علیہ السلام نو تجارت دی کچھ اصول سے سارے معاملات واضح کیتے، حالات کیسے نے، معاملات کیسے نے، لوگاں نال کیویں چلنا ہے، کتھوں دے لوگاں دا کیو جہا وتیرہ ہے، ہر بات دس دیتی۔ پاک پیغمبر علیہ السلام نے ہن مال لے کر کے خود جا رہے ہیں شام دی طرفے۔ آقا علیہ السلام دی صداقت و امانت دے چرچے تا مکے دی اندر پہلے ہی سن، تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دیانت دے چرچے بھی مکے دی اندر عام ہو رہے ہیں۔ گلاں چل دیاں اللہ اکبر، اللہ خویلد دی بیٹی تک پہنچیاں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرفے اپنے ایک غلام جیدہ نام میسر ہے انہوں بھیج دیاں نے کہ جا اس نوجوان نو میرے کو بلا کے لے آؤ۔ پاک پیغمبر علیہ السلام گئے، کہنے لگی میں ایک تاجر عورت ہاں، میرے کو بہت زیادہ مال ہے، میں چاہنی ہاں کوئی دیانتدار کو امانتدار آدمی مل جائے جنہوں میں اپنا سامان دے کے تجارت دا سامان دے کے روانہ کراں۔ اللہ اکبر، اللہ میں پورے مکے اندر نظر ماری ہے تو اڈے تو زیادہ مینوں کو دیانت اور امانت والا نظر نہیں آیا، جے تسی چاہو تے میرا سامان تجارت لے کے شام اندر جا سکتے ہو۔ پاک پیغمبر علیہ السلام فرمان لگے میں اپنے چچے نال مشورہ کر کے جواب دے آنگا۔ سردار ابی طالب کو لائے، فرمایا بھتیجیا کوئی گل نہیں، کرو تجارت، اے ایسرا عرب ہے، ملیکۃ العرب ہے، بڑی نیک دل خاتون ہے۔ اللہ اکبر، اللہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہاں کر دیتی، سامان تجارت لیا، میرے پاک پیغمبر چلے گئے۔ ملک شام دی اندر آقا علیہ السلام نے انج کر کے جناب جڑا اچھا مال علیحدہ کر دیتے، درمیانہ مال علیحدہ کر دیتے، جڑا ہلکا مال علیحدہ کر دیتے، ایدہ وکھ ریٹ ہے، اودا وکھ، لوگاں دی طرح دڑا مار کے نہیں، اکو ریٹ تے سارا مال نہیں بیچیا، بلکہ میں تی سیرت ابن حشام اندر دیکھے ہے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
वसल्लम। अल्लाह अकबर ला मेरे पाक पैगंबर दे नाल जड़े मिल के गए ने, अल्लाह अकबर ला मेरे पाक पैगंबर थोड़ा जिहा सैड ते होए, इन्हां ने एक जनाब खरीदार सौदागर नूं ऊँट फरोख्त कर दिता है। मेरे पाक पैगंबर जदों आए ना, फरमाया ऊँट किथे जी, असीं वेच दिता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने उस ऊँट दे अंदर एक नक्स भी है सी, क्या तुसी वो भी उन्हां नूं दस्सिया है कि नहीं दस्सिया? अल्लाह अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं ये कहन लगे जी नहीं दस्सिया। मेरे नबी फरमांदे ने उहदी कीमत पकड़ाओ, उहदी कीमत पकड़ी। मेरे नबी सवारी ते बैठे इन्हां दे मगर चले जांदे ने, जाके काफले वालियां नूं रोकदे ने, फरमान लगे भी तुसी एक ऊँट खरीद के लैके आए हो? बिल्कुल लैके आए हैं। इन्ने रुपइयां दा? बिल्कुल इन्ने रुपइयां दा। अल्लाह अकबर। मेरे नबी फरमांदे ने इहदे अंदर एक नकस है। अल्लाह अकबर। मेरे नाल दियां तुहानू नकस नहीं दस्सिया। ऊँट वापस करना जे ते अपनी कीमत वापस ले लो। अल्लाह अकबर। जे इहो ही रखना जे ते फिर ओने को पैसे कट कर लो जेड़ा इहदे अंदर नकस मौजूद है। कुर्बान जावा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी दयानत व अमानत वेख करके लोग मेरे पाक पैगंबर ते कुर्बान होने वास्ते तैयार ने। अल्लाह अकबर। ढेरों नफ़ा कमाया मेरे मुस्तफ़ा ने, लैके मक्के अंदर आए ना, अल्लाह अकबर। खदीजा बड़ी खुश थे, बड़ी राजी है। अल्लाह अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर नूं फिर समाने तजार दे के रवाना कीते। हुण अपना गुलाम मैसरा मेरे पाक पैगंबर ने जासूसी ते रायकी वास्ते नाल भेज दीते। ए आका अलैहिस्सलाम दी एक एक गल नोट पिया कर दे, एक एक हरकत सकना नोट पिया कर दे। आके सैयदा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा दे अगे हर हर गल बयान की थी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां सिफतां इन्नियां कीतियां ने। अल्लाह अकबर। हज़रत खदीजा अल्लाह अकबर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी फुफो आतका नूं मिलदियां ने। कहन लगियां ने आतका जे तुसी राजी होवो मैं तुहाडे इस भतीजे नाल निकाह करना चाहनिया। अल्लाह अकबर। मेरे पाक पैगंबर दी फूफो कहन लगी मैं अपने वीर अबी तालिब नाल गल करांगी। पाक पैगंबर नूं सरदार अबू तालिब ने सामने बिठाया, फरमाया बेटा ए मलिकातुल अरब ते ऐसरा अरब है। अल्लाह अकबर। अगर इहदे नाल साडे मरासम जुड़ जान साडी और इज्जत बढ़ जाएगी। अल्लाह अकबर। चाचा जी कहना की चाहते हो? फरमाया उन्हें तेरी फूफो आतका दे जरिए निकाह दा पैगाम भेजे है। अल्लाह अकबर। मेरे पाक पैगंबर ने रजामंदी दा इजहार फरमाया। सैयदा खदीजा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे निकाह अंदर आ गई ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दुल्हन नूं घर अंदर लेके आए ने। इंज मेरे पाक पैगंबर अपने हुजरा अरूसी दे अंदर दाखिल होए। मेरे पाक पैगंबर फरमांदे ने खदीजा हो सकदा है मेरा तेरा निभाह ना हो सके, खदीजा हो सकदा है मेरी तेरी जिंदगी ना बसर हो सके। सैयदा खदीजा तड़प जांदियां ने ओ सोने महबूबा मैं तां रब कोलों दुआवां कर करके तुहाडा साथ मंगिया। सोने किवें दियां गल्लां पे करदे हो? मेरे पाक पैगंबर फरमांदे ने खदीजा तेरे कोल माल बहुत ज़्यादा है, तू वेखना मालो दौलत वाली है। मैं मुहम्मद नूं दुनिया दा माल चंगा नहीं लगदा, मैं कवां मैनू गरीबां यतीमां मस्कीनां अंदर तकसीम करना है। तेरा दिल ना मन्ने तू माल वाली है, मेरी तेरी अनबन हो जाएगी, निभाह नहीं हो सकेगा। सैयदा खदीजा रो पैंदियां ने फरमान लगियां सोने महबूबा मैं इस घर दी दहलीज अंदर कदम बाद च रखिया सी, अपने अल्लाह नाल अहद करके आई सा। अल्लाह जिथे मैं अपना जिस्म मुहम्मद तो कुर्बान कर दिते, अल्लाह दौलत भी कुर्बान कर दितियां ने। ए माल माल मेरा नहीं है, ए माल तेरे मुहम्मद दा ही है। जिथे जी खर्च कर देवे मैनू इतराज नहीं होएगा। गौर करो सोने तवज्जो
توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا ادھر میرے پاک پیغمبر علیہ السلام روزانہ ہی ستو کھجوراں لے جاندے زمزم لے جاندے تے ہرا پہاڑ تے غار دے اندر میرے پاک پیغمبر چلے جاندے اللہ اکبر تے عرشاں والے رب دیاں عبادتاں کیتا کر دے ایک دن میرے پاک پیغمبر بیٹھے ہوئے نے تے جبرائیل آندے نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نو فرمان دے نے اقرا یا محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ پڑھئے میرے پاک پیغمبر فرمان دے نے ما انا بیکارین اوے آن والے میں پڑھیا ہویا نہیں انہیں میرے پاک پیغمبر نو اپنے بازوں اندر دبوچے ہے پھر کہندہ پڑھئے اقرا میرے نبی فرماندے نے ما انا بیکارین انہیں پھر میرے پاک پیغمبر نو دبوچیا پہ کہندہ پڑھئے اقرا بسم ربک الذی خلق اللہ اکبر سونے اس رب دے نام نال پڑھئے جن نے تہانوں پیدا کیتے غور کریو سونے توجہ کر میرے پاک پیغمبر پہلی وحی تو فارغ ہوئے نا میرے مصطفیٰ دے جسم تے کپ کپاہٹ تاری ہے انجی میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر تشریف لے کے آئے نا اگو سیدہ خدیجہ گھر اندر نے تے میرے پاک پیغمبر فرما دے نے زملونی دسیرونی زملونی دسیرونی نی خدیجہ جلدی کر میرا کمبل لے کے آ میری چادر لے کے آنا میرے اوپر اڑا دے مینوں تے اپنی جان دا خطرہ لاحق ہو رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نو سیدہ خدیجہ کی فرما دیا نے ویکھیو سونے غور کر توجہ کر غم گسار بیوی ہے میرے پاک پیغمبر دی غم خار بیوی ہے اے نہیں کہیں اور جا کی اوتھے چلے کٹیا کر تے رب رب کریا کر نہیں میرے پاک پیغمبر دا دکھ ویکھیا نا سیدہ خدیجہ فرما دیا نے واللہ ما یخزیک اللہ ابدا امی عائشہ قسم چک دی امی خدیجہ قسم چک رہی نے سیدہ خدیجہ قسم چک کے کہیں دیا نے واللہ سونے مینوں اللہ دی قسم ہے اللہ توانوں کدی بھی ضائع کرے گا اللہ ضائع کدی نہیں کرے گا کیوں تہاڈیاں صفتاں کی نے انک لتصل الرحم وتحمل الکلا تقسب المعدوم وتکری الزیب میرے پاک پیغمبر نو سیدہ خدیجہ فرما دیا نے سونیا تسی تے صلہ رحمی کرن والے ہو تسی تے لڑیاں چے سلو کران والے ہو تسی غریباں دا سر تے ہاتھ رکھن والے ہو تسی یتیماں نال شفقتاں تے پیار کرن والے ہو تسی غریباں نال محبت تے جناب عقیدت رکھن والے ہو تسی جناب کمزوران دا بوجھ اٹھان والے ہو جیڑیاں جس بندے اندر صفتاں پائیاں جان اللہ اس بندے نو کدی بھی ضائع نہیں ہون دیتا کردا سیدہ خدیجہ فرماندیاں نے سونیاں اٹھو نا پاک پیغمبر دا بازو پکڑ دیاں نے تے ورقہ بن نوفل کو لے جان دیاں نے ایک تورات دا بہت بڑا عالم ہے اللہ اکبر لا کہن لگیاں بے ورقہ آویک میرے محمد کی بیت گئیاں نے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر نے ساری گل سنائی نا ورقہ کہن لگا ہے تا اوہی نمو سے جڑا نبی عیسیٰ تے موسیٰ تے آیا کردہ سی کاش مینوں انی عمر مل جاندی میں اپنی آنکھاں نال ویندا جدوں اے تہاڈے لوگ تہانوں مکے چوں کڈ دین گے میرے پاک پیغمبر فرماندے نے ورقہ مکے چوں کیوں کڈ دین گے فرمایا سونیا
جن نے بھی یہ دعوت دیتی ہے او دے نال ایو ہی سلوک کیتا گیا ہے۔ اللہ اکبر، سیدہ خدیجہ میرے پاک پیغمبر نو لے کے گھر اندر آ گئی نے اور محبت و پیار دے نال پیش آ رہی نے۔ پاک پیغمبر کمبلی اوڑے ہوئے نے تے اللہ رب العزت دی طرفوں پیغام آ گیا ہے۔ فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر۔ اے سونیا محبوبہ کمبلی اوڑن والیا اٹھو ذرا، اٹھو اٹھو سونیا اٹھئے، ان لیٹن تے سون دا وقت نہیں جے، اٹھئے کی کرنا ہے۔ اللہ اکبر، اللہ قم فانذر۔ سونیا محبوبہ انہاں ڈراؤ نا، اپنے رب دی کبریائی انہاں دے سامنے بیان کیجئے۔ پھر قربان جاواں میرے پاک پیغمبر کدی صفا پہاڑی تے کھڑے نے، کدی میرے پاک پیغمبر علیہ السلام کسے چوک چورستے تے کھڑے نے۔ او مکے والے ہو، قولوا لا الہ الا اللہ۔ میرے پاک پیغمبر تے پھول نہیں سٹے جاندے، میرے نبی تے نوٹ نہیں سٹے جا رہے، پاک پیغمبر دے گل اندر ہار پھلاں دے نہیں پائے جا رہے، بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ اکبر، اللہ پتھر مارے جاندے نے، کتے میرے پاک پیغمبر نو دیوانہ کیا جاندے، کتے میرے نبی نو مجنوں تے پاگل نعوذ باللہ کیا جاندے۔ پاک پیغمبر اپنا زخمی سر لے کر کے گھر اندر آندے نے، سیدہ خدیجہ اپنے سر دا دوپٹہ اتار دیا نے، اندی اگ جلا کر کے ثواب بنا کے میرے پاک پیغمبر دے زخماتے بھر دیا نے، نال فرما دیا نے واللہ ما یخزیک اللہ ابدا۔ سونیا ہمت نہ آ رہا جے، سونیا پریشان نہ ہویا جے، اور رب تہانوں کدی بھی ضائع نہیں کرے گا۔ قربان جاواں میرے پاک پیغمبر نو اللہ نے سیدہ خدیجہ جو پہلو حضرت زینب عطا فرمائیاں نے، اللہ اکبر، پھر حضرت رقیہ عطا فرمائیاں، اللہ اکبر، ام کلثوم و فاطمہ میرے پاک پیغمبر نو عطا فرمائیاں، بیٹیاں زندہ رہیاں نے۔ دو بیٹے میرے پاک پیغمبر دے اس دنیا نو چھوڑ کے ٹر گئے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نو شیب ابی طالب اندر مسور کر دیتا گیا ہے۔ سیدہ خدیجہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول کھڑیاں نے، میرے محبوب دیاں بیٹیاں کہندیاں نے ابو جی آج باہر جاؤ، کچھ کھان واسطے ہی لے آؤ۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا چہرے تے زردیاں برت گئیاں نے، شام ہوندی ہے میرے پاک پیغمبر واپس ہوندے نے تے زخماں نال چور ہو کے ہوندے نے، خالی ہاتھی ہوندے نے تے فرمان لگے بیٹیو آ کھجوراں دے پتے چوس لو، آ کھجوراں دیاں گٹھلیاں چوس لو، آ جنگلی بیر کھا کے گزارا کر لو، اللہ دی رضا انہاں کماں دے اندر ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ خدیجہ کل کھڑے نے، میرے نبی فرماتے نے خدیجہ ویکھے نہ کیویں تیرے چہرے تے زردیاں جیاں ورت گئیاں نے، کیا او دن چنگے سن جدو تم ملیکات العرب تے ایسرا عرب سے، یا آج دے دن چنگے نے؟ قربان جاواں سیدہ خدیجہ فرماندیاں نے سونیا محبوبہ جس حال اندر میرا رب راضی میں خدیجہ بھی راضی۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر، لا غور کریوں سونیا توجہ کرینا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے حدیث دے راوی نے، انج میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، آقا علیہ السلام کو حضرت جبرائیل امین ہوندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نو آکے بشارتاں دے نے، فرما دے نے سونیا محبوبہ خدیجہ تو ہاڑے کو
کول آ رہی ہے، ہاتھ اندر کچھ کھانا پکڑے ہے، کچھ پین دا سامان پکڑیا ہویا ہے۔ سونے محبوبہ خدیجہ آوے تے انہوں عرشاں والے رب دا سلام آکھے آجے، انہوں خدیجہ نو عرشاں والے رب دا سلام آکھے آجے، نال پیغام دے آجے اللہ نے خدیجہ واسطے جنت اندر ایک محل تیار کر چھڑے ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دنیا تے جنت دیاں بشارتاں دے چھڑیاں نے۔ اوے حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ اوہ سبحان اللہ دا کہہ چھڑیا کرو، گونگے بن کے بیٹھے رہندے ہو۔ حسنین دی نانی نو، حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ پہلی وئی تے جس سونے نو لوکو دتیاں تسلیاں نے، جبریل دے ہونٹاں تے، جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ میرے پاک محمد وی جنوں پل پل یاد کرن، میرے پاک محمد وی جنوں پل پل یاد کرن، خدیجہ تے خدیجہ سی، خدیجہ تے خدیجہ سی، اے نام صبح و شام آیا۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی غم گسار بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی غور کری، سونیاں توجہ کری نا، اللہ اکبر، جتنی دیر تک سیدہ خدیجہ زندہ رہیاں نے میرے پاک پیغمبر نے دوسری شادی نہیں فرمائی۔ انج سیدہ خدیجہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول نے، اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے ہوئے نے تے سیدہ خدیجہ چار پائی تے لیٹیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام نو کہن لگیاں سونیا محبوبہ، میں تہاڈے نال زندگی دے کچھ ایام گزارے نے، میں تہاڈے گھر اندر دن گزارے نے، جے کو غلطی ہو گئی ہوئے تے اللہ دی رضا لی مینوں معاف کر دے آجے۔ اللہ اکبر، میریاں بیٹیاں نو امی والا بھی پیار دے آجے تے ابو والا بھی پیار دے آجے۔ میرے پاک پیغمبر فرماندے نے خدیجہ کیوں پریشان ہو رہی ہے، نال بچیاں نو بھی پریشان کر رہی، اللہ ضرور شفاواں دے گا۔ سیدہ خدیجہ فرماندیاں نے نہیں سونیا، زندگی دی سامان دی ڈور ٹوٹ دی ہوئی نظر آ رہی ہے، آج سیدہ خدیجہ اس دنیا نو چھوڑ کے ٹر گئی نے، انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ پاک پیغمبر علیہ السلام میں پریشان تے رہندے نے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر بچیاں دا خیال کرنا، باہر تبلیغ دا نظام سنبھالنا، سارا بوجھ میرے پاک پیغمبر علیہ السلام تے آگے ہے۔ اللہ اکبر، لائے خدیجہ میرے پاک پیغمبر جدیاں محبتاں پہ رفا
طاقتاں نہ بھلا سکے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن گھر اندر نے مدینہ، میرے پاک پیغمبر علیہ السلام مدینہ شہر صحیح مسلم اندر روایت موجود ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، غور کریو سونے توجہ کری، میرے پاک پیغمبر گھر اندر بیٹھے نے، باہروں آواز دین والی ایک بی بی نے آواز دیتی میں اندر آنا چاہنی ہاں۔ میرے پاک پیغمبر اٹھ کے چار پائی تو کھڑے ہو جاندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام اٹھ کے کھڑے ہوئے تے نال فرماندے تے حالا دی آواز ہے، تے حالا دی آواز ہے، تے حالا دی آواز ہے۔ اللہ اکبر، کی یعنی سیدہ خدیجہ دی بہن حالا دی آواز ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام انیاں عزتاں کیتا کر دے، اتنا احترام میرے پاک پیغمبر علیہ السلام کیتا کر دے۔ امی عائشہ صدیقہ بیان فرما دیا نے، میں پاک پیغمبر علیہ السلام نو ایک دن کہہ دیتا سونیا محبوبہ او بی بی جی دے منہ اندر دند کوئی نہیں سن، او دے بڑے بڑے مسوڑے نظر آیا کر دے سن، تہانوں رب نے ویکھو نہ کنیاں اسی نو جمیل بیویاں دے چھڑیاں نے، پھر بھی تسی خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو۔ میرے پاک پیغمبر رو پے، میرے محبوب رو پیندے نے، فرمان لگے عائشہ کیوں جیاں گلاں پی کرنی ہے، تو اج مینوں بڑا ہی دکھ دیتا ہے، گل کر کے بڑا ہی پریشان کر دیتا ہے۔ خدیجہ مینوں ادوں ساتھ میرا دیندی رہی جدوں میرے اپنے میرے دشمن بن گئے، خدیجہ نے ادوں مینوں مال دیتا جدوں لوگاں مینوں محروم کر دیتا، خدیجہ وچوں اللہ نے مینوں اولاد بھی عطا فرمائی، لوگ مینوں جھوٹا کہندے سن، خدیجہ میریاں تصدیقاں کیتا کر دی سی، میں باہروں لوگاں دیاں گلاں سن کے آیا کردا، خدیجہ مینوں گھر اندر تسلیاں دیتا کر دی، پھر مینوں تازہ دم کر دیتا کر دی۔ کون؟ خدیجہ، میرے پاک پیغمبر علیہ السلام دی غم گسار بیوی خدیجہ۔ اللہ اکبر، بڑی بیٹی دا نکاح حضرت زینب دا سیدہ خدیجہ نے اپنے بھانجے ابو لاس بن ربیع نال کر دیتے۔ اللہ اکبر، اللہ جدوں بدر دا موقع آئے، میرے پاک پیغمبر علیہ السلام دے داماد نو مکے والے نہ لے کر کے آئے نے، ایتھے گرفتار ہو جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فدیہ منگے ہے، حضرت زینب ہار بھیج دیاں نے، میرے ابو نو دیکھ کے میرے خامد نو رہا کر دیو۔ میرے پاک پیغمبر دے سامنے جدوں ہار آیا تے میرے محبوب دیاں اکھاں چوں پھر آنسو ڈل پیندے نے، صحابہ پوچھدے نے سونے اندے جرون والی کیڑی گل ہے؟ فرمایا تسی سمجھے ہی نہیں ہو، بندہ تے دنیا تو ٹر جاندے اودیاں نشانیاں رہ جاندیاں نے، ہار کوئی عام ہار نہیں بلکہ میری خدیجہ دے ہتھاں دا ہار ہے، انہیں اپنی بیٹی زینب نو دیتا سی۔ یارو جے تسی چاہو تے میں ہار اپنی بیٹی نو واپس کر دیواں، چلو خدیجہ نہیں رہی، خدیجہ دی نشانی تے دنیا تے رہ جائے، این مثل خدیجہ، این مثل خدیجہ، میرے پاک پیغمبر جملے دہران دے رہندے نے، خدیجہ ورگا کون ہوئے گا؟ تے میرے نبی فرمان دے انہا کانت و کانت، اور خدیجہ تے خدیجہ ہی سی، خدیجہ تے خدیجہ ہی سی۔ میرے پاک پیغمبر علیہ السلام میں جملہ بولیا کر دے، جتے سیدہ فاطمہ دی گھر رخصتی دا وقت آوے، ماں ام سلمہ کہندیاں نے نی پتر میں بھی تیری ماں ماں، عائشہ بھی تیری ماں ہے، حفصہ بھی تیری ماں ہے، پر جیڑی جمی ماں ہوئے نا جندے دودھ پیتا ہوئے، اس ماں دیاں شفقتاں تے کچھ علیحدہ ہی ہویا کر دیا نے، تیری جمن والی ماں اس دنیا تے کوئی نہیں، تینوں خدیجہ تے یاد آندی ہوئے گی۔ سیدہ فاطمہ نے جدوں اے گل سنی تے رون لگ پیندیاں نے، میرے پاک پیغمبر تک اطلاعاں گئیاں، سونیا فاطمہ چپ نہیں
کر دی۔ میرے نبی نے جو سر ہاتھ تے رکھیا تے سینے لایا، فرمایا پتر شاید علی دی غربت دی وجہ تو رو رہی ہے، نہیں سونیا رون دی وجہ نہیں ہے۔ آج سلمہ نے فاطمہ نو خدیجہ یاد کروا دیتی ہے۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام بھی اتنا روئے اور نال فرماندے این مثل خدیجہ۔ سلمہ کیڑے موقع تے کنوں یاد کروا چھڑے آئی، کدیاں محبتاں یاد کروا دیتی آئی، کدیاں رفاقتاں یاد کروا دیتی آئی۔ اے بی بی میرے پاک پیغمبر علیہ السلام دی سیدہ خدیجہ سلام اللہ علیہا، میرے پاک پیغمبر علیہ السلام نال محبت پیار کرنے والی غور کریوں سونے توجہ کری۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ خدیجہ دی وفات تو بعد اللہ اکبر چند دن گزرے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے دوسری شادی فرمائی۔ غور کریوں سونے توجہ کری، حضرت سودا بنت زامہ رضی اللہ تعالیٰ عنہا، حضرت خدیجہ دی وفات تو چند دن بعد اللہ اکبر نبوت دا 10واں سال شوال دے مہینے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت سودا پہلے اپنے چچا زاد بھائی سکران بن عمر دے عقد اندر سن، او فوت ہو جاندے نے، بی بی سودا بیوہ ہو جاندی نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت سودا دے نال نکاح فرمایا ہے۔ بعد اندر جدوں میرے پاک پیغمبر نے امی عائشہ نال نکاح کیتا ہے، حضرت سودا نے اپنی باری امی عائشہ نو ہبہ کر دیتی۔ سونیا جیڑا وقت میرے کل گزار دیو تسی عائشہ نال گزار رہا کرو، میرے والو تو انو کھلیاں اجازتاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی دوسری بیوی حضرت سودا بنت زامہ رضی اللہ تعالیٰ عنہا، اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے 11 شادیاں کی تھی، یعنی ایک وقت اندر 9 بیویاں نکاح اندر رہیاں نے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر تیسرا نکاح میرے پاک پیغمبر نے کیتا ہے۔ تیسری بیوی میرے پاک پیغمبر دی اللہ مومنہ دی ماں، غور کر سونے توجہ کرنا، ایک کون ہے؟ دا نام عائشہ صدیق ہے، اے دا نام عائشہ بنت ابو بکر ہے۔ ابو بکر صدیق دی بیٹی سیدہ عائشہ صدیقہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر نبوت دے 11ویں سال شوال دے مہینے دے اندر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال نکاح کیتا ہے۔ حضرت سودا دی شادی نو 1 سال گزر چکیا سی۔ اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا، میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت عائشہ نال نکاح فرمایا ہے۔ پھر نبوت دا 11واں سال اللہ اکبر شوال دا جناب مہینہ، غور کریوں سونے پہلی ہجری ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام رخصت کر کے حضرت عائشہ نو اپنے گھر اندر لے کے آئے نے۔ آئے کون عائشہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام دی چہیتی تے لاڈلی بیوی سیدہ عائشہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ جبرائیل مسلسل 3 دن حریر دے کپڑے اندر تصویر لپیٹ کے لے آندے، آکے کہندے ہی اللہ کا یا محمد، ہی اللہ کا یا محمد، ہی اللہ کا یا محمد۔ سونیا دنیا تے بھی تواڈی بیوی ہے تے جنت اندر بھی تواڈی بیوی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے میں اتو کپڑا ہٹایا کردا وچوں مینوں عائشہ نظر آیا کر دی۔ اے کون عائشہ؟ سیدہ عائشہ۔ کون عائشہ؟ صدیقہ عائشہ۔ کون عائشہ؟ طاہرہ عائشہ۔ کون عائشہ؟ زاکیہ عائشہ۔ کون عائشہ؟ مزکیہ عائشہ۔ کون عائشہ؟ حافظہ عائشہ۔ کون عائشہ؟
کاری عائشہ گلستان رسالت دی اندلیبہ امی عائشہ او کی شان دسائے امی عائشہ دا او جی دی عظمت وچ قرآن آیا او جی دے دار اقدس تھی چل چل کے جی دے دار اقدس تھی چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے تا بیٹی پاک صدیق دیے اے دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی چہیتی بی بی میرے پاک پیغمبر علیہ السلام دی لاڈی بڑی محبت بڑا پیار میرے پاک پیغمبر علیہ السلام نو سیدہ عائشہ صدیقہ دے نال میرے پاک پیغمبر علیہ السلام کو بیویاں کٹھیاں ہو کر کے آئیاں حضرت فاطمہ دے کول آئیاں اللہ اکبر حضرت فاطمہ نو آ کے کہنے لگیاں نہیں فاطمہ تو پاک پیغمبر علیہ السلام نو کہہ سونے محبوبہ تسی عائشہ نال بڑا پیار کر دے ہو جنہ عائشہ نال محبت نہ کر دے ہو ساڑھے نال بھی انی محبت کریا کرو سیدہ فاطمہ میرے پاک پیغمبر کو لائیاں نا میرے محبوب فرماندے نے فاطمہ تم میرے جگر دا ٹکڑا ہے اللہ اکبر مگر یہ گل کر کے میں نو دکھ نہ دے تکلیف نہ دے عائشہ نال محبت میں محمد دا قصور نہیں ہے میں تیرشاں والے رب کی التجا کرنا اللہم لا تلمنی فیما لا املکو اللہ سونے جدہ میں مالک نہیں ہاں جدے تے میرا اللہ تصرف نہیں ہے اللہ میرا وس نہیں ہے ایس دل تے میرا وس نہیں اللہ اے تیریاں قدرتانے اے دے اندر عائشہ دی محبت پائیے تے مالکہ تو پائیے ویکھی کل کی تے میں نو اے دے متعلق سوال نہ کر لمی اللہم لا تلمنی فیما لا املکو اللہ سونے میں نو ملامت نہ کریا جو اے دا میں مالک نہیں ہاں اس دل اندر اگر عائشہ دی محبت تے تیری وجہ کر کے اے دے اندر میں محمد دا کوئی واس نہیں ہے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ عائشہ محبت کنی ہے پیار کن ہے میرے پاک پیغمبر علیہ السلام غسل کر کے آ رہے نے آقا علیہ السلام نہا کے آ رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم مبارک تے اجے تک اوویں پانی لگیا ہوئے امی عائشہ صدیقہ اٹھ دیاں نے اللہ اکبر تے گھر اندر جواں دا آٹا پیا ہویا سی امی عائشہ پکڑ دیاں نے تے پاک پیغمبر دے جسم تے مل دیں دیا نے اللہ اکبر ویک سونیا محبتاں کنج دیاں ویک کوئی پیار کنج دا اج تک کوئی بڑی کسے بندے دے پانی سٹ دے تے پھر تھاپے تو پیچھے ہاتھ نہیں روک دا مگر قربان جاواں اے محبتاں میرے پاک پیغمبر نے سکھائیاں جے اے پیار میرے پاک پیغمبر نے سکھایا جے میرے محبوب آقا علیہ السلام فرماندے عائشہ آ کی کر چھڑے ہے سیدہ عائشہ مسکرائیاں میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ کوئی نہیں میں محمد دوبارہ غسل کر لینا میں دوبارہ غسل کر لینا میرے پاک پیغمبر علیہ السلام انی محبت کیتا کر دے فرماندے میری عیش کی تھے وے پاک پیغمبر لاڑ نال بلایا کر دے میری عیش کی تھے وے اللہ اکبر میرے محبوب گھر اندر آؤندے فرماندے کلیمینی یا عائشہ کلیمینی
کلیمینی یا عائشہ کلیمینی یا عائشہ عائشہ میرے نال بہ کے گلاں کر عائشہ میرے نال گفتگو کر عائشہ میرے نال محبت برے بول بولنا جدو میں تیرے نال گلاں کرنا میں محمد دے دل نو سکون مل جاندا ہے اللہ اکبر اج تینوں پیکج لا کے باہر سکون ملدا ہے گھرے آویں تے تیرے متھے تے وٹ پہ جاندا ہے اے طریقہ میرے مصطفیٰ دا نہیں میرے مصطفیٰ دی شریعت ویکھنا پاک پیغمبر گھر اندر اوندے تے فرماندے عائشہ گلاں کر تیریاں گلاں میرے دل نو قرار دیندیاں نے اللہ اکبر اللہ غور کرنا میرے ویر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال کتنا پیار دے کتنی محبت ہے اللہ اکبر ایک دن میرے پاک پیغمبر نو فرمان لگے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نو میرے نبی فرمان دے نے عائشہ آپ آج دوڑ نہ لا لئیے فرمایا چلو سونیاں دوڑ لگا لئیے میرے پاک پیغمبر تی امی عائشہ دوڑن لگ پیندے نے اللہ اکبر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آجے تک جناب جسم بڑا حلق ہے پاک پیغمبر تا جسم ودنی ہے امی عائشہ صدیقہ میرے پاک پیغمبر تو اگے نکل جان دیا نے فرمان لگیاں لے سونے آج میں جیت گئیاں میں تو ہاڑے تو اگے نکل گئیاں میرے پاک پیغمبر ہاس پہ مسکرا پہ دن گزرے ایام گزرے پھر ایک دن میرے پاک پیغمبر فرمان لگے عائشہ آج میرا دل کر دے پھر دوڑ لا لئیے فرمایا چلو سونے امی عائشہ دا وزن تھوڑا جیا بڑھ گیا جسم بوجھل ہو چکے ہیں پاک پیغمبر امی عائشہ تو اگے نکل جاندے نے فرمان لگے عائشہ او دن دا بدلہ میں محمد نے چکا چھڑے آئی او دن دا بدلہ میں محمد نے چکا چھڑے آئی کنیاں محبتاں میرے پاک پیغمبر دیاں کتنا پیار میرے پاک پیغمبر دا امی حفصہ فرماندیاں نے کھانا میں پیش کرانگی سیدہ حفصہ فرماندیاں نے کھانا میں پہ امی عائشہ فرماندیاں نے کھانا میں پیش کرانگی اللہ اکبر ادھر میرے پاک پیغمبر گھر اندر آ رہے نے امی عائشہ فرماندیاں نے میں اپنی لونڈی نال گل کرنی ہے پاک پیغمبر آن جے حفصہ والو کھانا پہلوں آوے تو برتن پکڑن لگیاں پیالہ زمین تے سٹ دیں پیالہ ٹوٹ جائے گا پاک پیغمبر کھانا میرے والو کھا لیں گے میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر آئے وہ گل سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ویدیاں نے ماں حفصہ والو کھانا پہلوں آگے ہے میرے پاک پیغمبر دے سامنے انج کھانا رکھن واسطے لونڈی نو بلایا گیا ہے انج کر کے اس لونڈی نے پیالہ پکڑن لگے ہاتھ ڈھلے کر دیتے نے مٹی دا پیالہ سی ڈگیا ٹوٹ گیا سالن ڈول جاندہ ہے قربان جاواں میرے پاک پیغمبر زمین تے بہ جاندے نے میرے محبوب دے مسکراہٹ غور کر توجہ کر میرے پاک پیغمبر دا سلوک اپنی بیویاں دے نال پاک پیغمبر علیہ السلام زمین تے بیٹھے ہوئے نے جس پیالے دیاں ڈکریاں میرے نبی ہاتھ اندر جوڑ دے پہنے اس ٹٹیاں ہویاں ڈکریاں نو جوڑ کے انج پیالہ نما بنا کے میرے پاک پیغمبر فرمان دے نے عائشہ آہن تو رکھنا ہے آفدہ حفصہ نو دے دے اے تیرے کل رہے گا تیرا حفصہ گل جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام دی انیاں محبتاں اتنا پیارے اللہ اکبر غور کریوں سونے توجہ کرنا آج او وقت بھی آگے ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی تیسری بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر منافقین نے ایک بات لوگاں درام کر دیتی ہے کہ پاک پیغمبر علیہ السلام جس وقت غزوہ بنی مستلق تو واپس آئے نے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی عادت مبارکہ ہویا کر دی سی میرے نبی جدو سفر تے جان دے اپنی بیویاں دے درمیان قرآ پایا کر دے انہاں دے نام پرچیاں تے لکھ لیتا کر دے اللہ اکبر اللہ جس بیوی دا نام نکل دا میرے پاک پیغمبر انہوں اپنے نال سفر تے لے جایا کر دے آج میرے پاک پیغمبر علیہ السلام اللہ اکبر اللہ قرآ پایا تے امی عائشہ دا نام نکلا
آیا. اللہ اکبر. میرے پاک پیغمبر سفر تو واپسی ہے, مرسی نامی جگہ تے رکے تے امی عائشہ فرما دیا نے میں قضائے حاجت واسطے چلی جانی ہاں. اللہ اکبر. ادھروں پاک پیغمبر علیہ السلام نے صحابہ کرام نو سواریاں نو اٹھان دا حکم دے دیتا ہے, اے تو قافلے نو جان دا حکم دے دیتا ہے, کوچ کرن دا حکم دے دیتا ہے. امی عائشہ فرماندی ہے میرا وزن کوئی اتنا زیادہ نہیں سی, میرا ہودج تے ڈولی اٹھا کر کے صحابہ کرام نے سواری دی اوپر رکھ دیتا ہے. اوہ عقیدہ بھی نوٹ کرے آجے تیئی دے ہو باسیو گرد و نوات وان والے ہو. میرے پاک پیغمبر اگر غیب جان دے ہندے میرے نبی کہہ دیں دے میرے صحابہ رک جاؤ, اے دے ویچ ایسا کوئی نہیں جے, اے دے چے ایسا کوئی نہیں, ایسا تے قضائے حاجت واسطے گئیا نے. اللہ اکبر. اللہ مگر من سونے عالم الغیب کون ہے, او کون ہے؟ اللہ غور کرنا. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام نے قافلے نو جان دا حکم دے دیتا ہے. اللہ اکبر. حضرت صفوان بن معطل سلمی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے صفوان اللہ اکبر تو انج کرنے پیچھے ٹھہر جا. اللہ اکبر. جیڑی شے کو رہ جاوے وہ لے کے قافلے دے نال مل پویں. امی عائشہ فرمان دیا نے میں آئیاں تے ویکھیا قافلہ کوئی نہیں, میں اوتھے لیٹ جانی ہاں. ادھروں دن چڑھیا سورج دیاں کرنا نکلیاں. حضرت صفوان بن معطل سلمی رضی اللہ تعالیٰ عنہ نے آکے ویندے نے تے امی ایسا لیٹیاں ہوئیاں نے فرماندے نے انا للہ و انا الیہ راجعون. امی ایسا فرماندیاں نے میں جدوں آواز میرے کناں اندر پئی میں اٹھ کے بیٹھ جانی ہاں. صفوان بن معطل نے سواری بٹھا دیتی ہے, میں اس سواری تے بہ جانی ہاں. مہاری پکڑ کی اگے اگے ترن لگ پیندے نے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کتے ٹھہرنا ہوندا صفوان سواری بٹھا کے آپ دور چلے جاؤں دے, میں سواری تو نیچے اتر پیندی. اے میں کر دیاں وقت گزر دیاں سی قافلے دے نال مل جانے ہاں. قافلے دے اندر لوگ منافق لوگ موجود نے. اینا ویکھیا ایسا پیچھے رہ گئی ہے, کیوں رہ گئی ہے؟ ایسا دے پیچھے رحم دی وجہ کی ہے. اللہ اکبر. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے اللہ اکبر. اللہ مدینے تک پہنچ دیاں ایسا طوفان بدتمیزی بپا کر دیتا جاندہ ہے. اللہ اکبر. امی عائشہ بے کردار تے انگلیاں اٹھانیاں شروع کر دیتیاں گئیاں نے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے مدینے اندر پہنچے ہیں. اللہ اکبر. منافقان دے نال کچھ مسلمان بھی شامل ہو جاندے نے. حضرت مصطح بن اساسہ رضی اللہ تعالی عنہ, حضرت حمنہ بنت جاش رضی اللہ عنہ, حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ جیسے لوگ بھی انہاں نے اپنے جال تے نرغے دے اندر پھنسا لینے. اللہ اکبر. ہر نماز تے کوئی نہ کوئی جھگڑا کھڑا ہو جاندہ ہے. ادھروں تھوڑی جی گل کر دیندے, ادھروں صحابہ اکرام کھڑے ہو جاندے نے, معاملہ خراب ہون لگ دے. میرے پاک پیغمبر بیچ بچاؤ کروا دیندے نے حتیٰ کہ معاملہ زیادہ گھمیر شکل اختیار کردہ جا رہے ہیں. ہون تے لوکاں نے نام لینے بھی شروع کر دیتے نے. میرے پاک پیغمبر علیہ السلام بھی دن بدن پریشانی دے اندر اضافہ ہو رہے ہیں. امی عائشہ فرمان دیا نے ہن پاک پیغمبر دیاں بھی او گلہ نہیں رہ گئیاں, ان پاک پیغمبر دیاں بھی او محبتہ نہیں رہ گئیاں. اگے جی میں میرے نبی آکے فرمایا کر دے کلمینی یا عائشہ, عائشہ میرے نال گلہ کرنا. ان پاک پیغمبر نماز پڑھا کے آندے نے, آکے پوچھ دینے عائشہ کی حال ہے, میں کہہ دیں دی ٹھیک ہاں. پاک پیغمبر واپس چلے جاندے نے. اللہ اکبر. ہر نماز تے تلوارہ نکل اندیاں نے. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر آئے نا,
اللہ اکبر اللہ۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی نے میں محبوب تے پریشانی دے اثار ویکھے، اللہ اکبر اللہ، تے میں مستہ نو کہن لگیاں نہیں چل میرے نال آپاں باہر چلنے ہیں، میں قضائے حاجت واسطے جانا ہے۔ امی عائشہ دے نال مستہ جا رہی نے، رستے اندر ٹھڈا لگیا تے مستہ کہندیاں نے حالکہ مستہ، حالکہ مستہ، حالکہ مستہ، وے مستہ تو ہلاک ہو جائیں، وے مستہ تو تباہ ہو جائیں۔ امی عائشہ صدیقہ فرمان دیا نے نہیں مستہ، اللہ اکبر، مستہ تے بدری صحابی ہے، انہاں دے رب نے سارے اگلے پچھلے جرم معاف کر دیتے نے، تو کیوں مستہ نو گالاں دے رہی ہے، کیوں مستہ نو بد دعاواں دے رہی ہے، کیوں مستہ دے متعلق برے الفاظ نکال رہی ہے۔ مستہ کہنے لگیاں نہیں بولیے عائشہ تینوں کچھ سندا بھی ہے کہ نہیں، نہیں عائشہ تینوں کچھ نظر بھی آندا ہے کہ نہیں۔ فرمایا مستہ کی کہہ رہی ہوں، فرمایا کچھ بار دی خبر بھی ہے ہی کہ نہیں، مدینے دے اندر تے اگ دی طرح گل پھیلی ہوئی ہے، لوگ تیرے کردار تے انگلیاں پہ چک دینے، عائشہ دے کردار تے انگلیاں اٹھائیاں جا رہی نے، او جڑے انگلیاں اٹھان والے نے انہاں وچ میرا مستہ بھی موجود ہے، جدی وجہ کر کے میں کہہ رہی ہوں حالکہ مستہ۔ امی عائشہ فرماندیاں نے میں گھر اندر آنی ہاں، دین دے اندر ہی گل معاملہ کی بن گیا ہے، میں تے اس شیطان جی بے خبر ہاں۔ اللہ اکبر، پاک پیغمبر گھر اندر آندے نے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں پاک پیغمبر اگے عرض کرنی ہے سونے محبوبہ جی اجازتاں دے وہ تے میں اپنے ابو صدیق دے گھر اندر جانا چاہنی ہاں۔ امی عائشہ فرماندیاں نے میرے تے دل اندر وہ پرانے خیال سن، میں اگے کہنا آقا جی میں اپنے ابے دے گھر جانا ہے، پاک پیغمبر کہہ دیں دے عائشہ ہون رہن دے پھر چلاں گے، جا عائشہ میں تیرے نال چلاں گا، آپا مل کے واپس آ۔ پاک پیغمبر کوئی نہ کوئی بہانہ بنا دیں دے۔ امی عائشہ فرماندیاں نے آج میری زبان چوئے لفظ نکلے سونے میں اپنے ابے صدیق دے گھر جانا ہے، میرے نبی فرماندے نے جا چلی جا عائشہ، جا چلی جا عائشہ، جا ٹر جا۔ امی عائشہ فرماندیاں نے میرا محبتاں والا محل دھڑام کر کے زمین تے ڈگ پیندا ہے۔ عائشہ وہی محبوب نے جڑے کہندے سن کلیمینی یا عائشہ، کلیمینی یا عائشہ۔ اج ویکھنا کیویں دوریاں پسند کیتی بیٹھے نے، اج کیویں میرے کولوں اپنے آپ نو جدا کرنا چاہندے نے۔ جا چلی جا، بڑے رکھے جائے انداز اندر میرے مصطفیٰ نے اجازتاں دے دیتی نے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں اپنے باپ صدیق دے دروازے تے پہنچیاں، انج میں کنڈا کھڑکایا تے میرا ابا صدیق دروازے تے آیا تے ویکھے عائشہ آئیے، دروازہ کھولیا نہیں، بیٹیاں والے ہو، بیٹیاں والے ہو، اب ایک بیٹیاں والے کیویں بیٹیاں دا خیال کر دینے۔ اللہ اکبر، لا سیدنا ابو بکر صدیق فرمان لگے نہیں عائشہ کیویں آئیے، پاک پیغمبر دی اجازت نال آئیے یا اپنی مرضی نال آئیے؟ جے اپنی مرضی نال آئیے تو ہی واپس چلی جا، صدیق دے گھر اندر تیرے لی جگہ کوئی نہیں۔ امی عائشہ فرماندیاں نے ابو جی میں پاک پیغمبر تو اجازت لے کے آئی ہاں۔ اللہ اکبر اللہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے دروازہ کھولے ہے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے دروازہ کھولے ہے۔ امی عائشہ فرماندیاں نے میں کی وینیاں میری ماں رومان بھی ایک نکر اندر بیٹھ کے رو رہی ہے، عائشہ نو تے خبریں کوئی نہیں ورت کی گئیاں نے، عائشہ نو خبریں کوئی نہیں حالات بن کی ہو جے گئے نے، عائشہ
عائشہ نو خبر ہی کوئی نہیں مدینے کی ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ میں وینیا میری ماں نکرے رو رہی ہے، میں نظر چکی تے ویر عبدالرحمن بھی روندے نظر آئے۔ اللہ اکبر، اللہ حضرت امی عائشہ فرما دیا نے بس گھر دی پریشانی ویکھی میں چار پائی تے لیٹ جانی ہاں۔ اللہ لرزے دا بخار میرے جسم تے تاری ہے۔ ادھرو پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر نے اللہ اکبر، اللہ ہر نماز تے تلواراں نکلوں دیا نے، انج میرے پاک پیغمبر زمین تے بہ جاندے نے۔ پاک پیغمبر مسجد نبوی دے فرش تے بہ گئے نے۔ پاک پیغمبر نے اپنا سر مبارک اپنے گوڑیاں مباندر دے لے ہے اور میرے پاک پیغمبر اچھی اچھی رون لگ پیندے نے۔ میرے پاک پیغمبر دیاں ہچکیاں بن جاندیاں نے۔ صحابہ آئے فرمایا سونیا روو نہ، پریشان نہ ہو، اللہ ضرور فیصلہ فرمائے گا۔ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یار علی اُرے آنا، تو میرا ویر دس نہ تو ایسا دے بارے کی ذہن رکھنا ہے۔ حضرت علی فرمان لگے سونیا گل اے وے تو ہانو کو بیویاں دی کمی کوئی نہیں، جی ایسا اندر کچھ شک شبہ نظر ہوندہ جے طلاق دے کے فارغ کر دیو، رب اور بیویاں دے دے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام خاموش نے۔ ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی نظر آئے، واہ عمر تیری ہستی دے کیا کہنے۔ عمر مشورہ میرے نبی نو زمین تے دین دے، اللہ آسمانہ تو قرآن بنا دین دے نے۔ پاک پیغمبر علیہ السلام نو کہن لگے سونیا محبوبہ انہیں پریشان نہ ہو، وہ فرمایا عمر پریشان نہ ہو مت کی کرا۔ اللہ اکبر، اللہ تو ہی دس عائشہ دے بارے کی خیال ہے۔ فرمایا سونیا ایک سوال دا جواب مینوں بھی دے بونا، کیا عائشہ نال نکاح تساں اپنی مرضی نال کیتا ہے؟ فرمایا نہیں نہیں عمر، عرشاں والے رب دی مرضی نال کیتا ہے۔ میرے پاک پیغمبر حدیث پڑھ کے سناؤندے نے مسلسل 3 راتاں جبرائیل آ کے کہندے تہاڈی دنیا تے بھی بیوی تے جنت اندر بھی میں کپڑا ہٹاندا وچوں مینوں عائشہ نظر آیا کر دی۔ حضرت عمر فرمان لگے سونیا محبوبہ پھر اٹھو نا، اٹھو تے صحیح نا۔ اللہ اکبر، اللہ پھر میں عمر دا فیصلہ سن لو، او میرا رب کدی بھی تہاڈے حق اندر فاحشہ عورت پسند نہیں کرے گا۔ میرے نبی فرماندے نے او جوانی امانے عمر یار رستے اموار کر دیتے نہیں۔ اللہ اکبر، اللہ حضرت عمر فرماندے نے سونیا جے اجے بھی تساں کو پوچھ دچ کرنی ہے تے پھر جاؤ ام سلمہ نو پوچھو نا۔ ام سلمہ گوانڈ رہندی ہے امی عائشہ دے۔ آقا علیہ السلام آئے فرمایا نہیں ام سلمہ دس تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ سونیا ہے تے سوکنی اللہ اکبر، اللہ پر عائشہ ایک سونے دی ڈلیا دی طرح عائشہ دے اندر میں کوئی جرم نہیں ویکھیا۔ سونیا میرے نالوں بھی ود کو دے قریب تیو دی لونڈی بریرہ نو پوچھ لو۔ میرے نبی فرماندے نے بریرہ تو دس تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ فرمایا سونیا محبوبہ او تا ایڈی پولی خاتون آٹا گن دی سو جاندی ہے، بکریاں دا آٹا کھا جاندیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اٹھے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ دے گھر دی طرف پہنچے، اگو حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دی سالی محترمہ نظر آئیاں۔ فرمایا اسماء این اختک یا اسماء، اسماء تیری بہن کتھے وے؟ فرمایا سونے آؤ چار پئی نال چار پئی لگی پئی جے، لرزے دا بخار تاری ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام گئے۔ اللہ اکبر، اللہ حالات و واقعات پیش آئے۔ پاک پیغمبر علیہ السلام دی بیویاں دی سیرت انشاءاللہ زندگی رہی وقت ختم ہو گئے، انشاءاللہ زندگی رہی بقیہ عنوان اگلے جمعے انشاءاللہ شروع کریں گے۔ اللہ پاک میں نے تینوں سنا کے عمل دی توفیق عطا فرما دے، وما توفیق الا باللہ۔